اللہ پاک فرمان گے تانوں اپنے رب دی کوئی نشانی بھی یاد ہے کہ کوئی نہ، تانوں اپنے خالق دی کوئی نشانی بھی یاد ہے کہ کوئی نہ۔ وہ چٹیاں داڑیاں کرن والے تجدہ دیاں نمازاں دے اندر آپ دیکھو ہن تہاڈا مل پین دا وقت آ گیا ہے، ہن میری اس بہن دیاں نیکیاں دا وقت آ گیا ہے کہ جڑی جناب ساری زندگی پی اولاد دی زندگی گزار دیے لیکن کسے دربار تے جا کے پتر نہیں مانگ دی، کسے دے سامنے جا کے سجدہ نہیں کر دی، زندگی دے بچ تانے سن دی رہن دیئے لیکن اپنے مالک دا در نہیں چھڑ دی۔ ہن واریاں ساڑیاں آ گئیاں نے، ہن سانو مول مل لگائے، ہن ساڑیاں نے کیاں دا وقت آ گیا ہے۔ اللہ پاک فرمان گئے تانوں اپنے مالک دی کوئی نشانی یاد جے کہ کوئی نہ، آج دا جمعہ شاید تانوں اتھے یاد آئے، فقیر دیاں پڑھائیاں ہوئیاں گلاں شاید تانوں اتھے یاد آ جان۔ ایک اکاڑے تو فقیر آیا سی گجرہ والے وچ آ کے صدا لگاندا رہیا تے سانوں دسدا رہیا ساڈے مالک دیاں نشانیاں تے خالق دیاں نشانیاں، پلے بن لو تے یاد کر لو میرے ویرو، پلے بن لو تے یاد کر لو میریو بہنو، دل دیاں تختیاں تے لے کے لے جاؤ اپنے مالک دیاں نشانیاں۔ اے میرے بندیو اپنے مالک دی کوئی نشانی بھی تانوں یاد ہے کہ کوئی نہ، اللہ اللہ میں قربان جاواں تے سارے مومن کہن گے ہاں سانو اللہ پاک دی ایک نشانی یاد ہے۔ اچھا دسو کی نشانی ہے؟ اللہ اللہ تو کہن گے اللہ پاک دی پنڈلی سانو یاد ہے، سانو اپنے مالک دی پنڈلی دی نشانی یاد ہے۔ اللہ اللہ میں قربان جاواں نبی پاک فرماندے نے پھر اللہ پاک اپنی پنڈلی کھول دیں گے، اللہ پاک اپنی پنڈلی کھول دیں گے۔ پھر نبی پاک نے قرآن دی ایت تلاوت فرمائی یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون۔ اللہ پاک اپنی پنڈلی جدو کھولن گے نا تو لوگ سجدے تے گر جان گے تے او جڑے ریاکار ہون گے انہاں دیاں کمراں تختہ بنا دتیاں جان گیاں، انہاں کول سجدے وچ نہیں گریا جائے گا۔ او تو پتہ لگے گا کھوٹے کیڑے نے تے کھڑے کیڑے نے، دودھ پینے مجنوں کیڑے نے تے فصلی بٹیرے کیڑے نے، خالص رب دی عبادت کرن والے کیڑے نے تے کیمریاں تے فلشاں دے بھکھے کیڑے نے، انہاں ریاکاری تے ریاکار کیڑے نے۔ اللہ اللہ میں قربان جاواں نبی پاک فرماندے نے تہاڈی تے تہاڈے رب دے درمیان نشانی پنڈلی ہے، پنڈلی یاد رکھیا جے، اپنے مالک دی نشانی یاد رکھیا جے۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة اللهم صل على محمد
وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يوم يكشف عن ساق ويدعون إلى السجود فلا يستطيعون مختصر حمد و صلاۃ تو بعد آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر بعون اللہ تعالی و بنصرتہ تہاڈے سامنے جس عنوان تے گفتگو کرن دا ارادہ ہے وہ ہے توحید باری تعالی۔ بنیادی طور تے توحید دیاں چار قسماں نے: توحید فی الذات، توحید فی الاسماء والصفات، توحید فی التصرفات اور توحید فی العبادات۔ آج دی گفتگو دی اندر تہاڈے سامنے توحید دی پہلی قسم دا کچھ حصہ بیان ہوئے گا۔ توحید فی الذات یعنی اللہ تعالیٰ کی ذات کو ایک ماننا۔ اس عقیدے نو سمجھن واسطے اللہ پاک دی ذات دا تعارف بڑا ضروری ہے۔ اللہ سبحانہ و تعالی تو دوری اور دین تو دوری دا ایک سبب یہ بھی ہے کہ سانو اللہ دی ذات دا تعارف ہی نہیں، اسی کرایا نہیں، تسی کیتا نہیں، اور یہی وجہ ہے کہ اللہ پاک دی ذات دے متعلق ہجے بھی ساڑھے کئی اہل حدیثاں دی اندر بھی بہت غلط فہمیاں۔ اگرچہ یہ موضوع اتنا طویل ہے لیکن میں کوشش کراں گا کہ اللہ پاک دی ذات دا کم از کم تانوں تعارف کروا دیتا جائے۔ اللہ سبحانہ و تعالی دی ذات پاک دے متعلق چار باتاں ذہن اندر بٹھاؤ۔ سب تو پہلی بات، اللہ دی ذات نور ہے۔ اللہ دی ذات کی ہے نور ہے۔
ਇਹਦਾ ਜ਼ਿਕਰ اللہ پاک نے اپنی کتاب مبین دے کئی ایک مقامات تے کیتا ہے. آئیے چند ایک مقامات اللہ پاک دے نور ہون دے متعلق سماعت فرمائی. اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ فرمایا اللہ نور السماوات والارض مثل نورہ کمشکات فیہا مصباح المصباح فی زجاجہ الزجاجۃ کأنہا کوكب دري يوقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار نور على نور يهدي الله لنوره من يشاء ويضرب الله الأمثال للناس والله بكل شيء عليم. اللہ پاک نے فرمایا اللہ نور السماوات والارض اللہ پاک دی ذات پاک نے منور کیتا آسمان نو اللہ پاک دی ذات پاک نے منور کر دیتا ہے زمین نو. بعد مفسرین قرآن پاک دی صحت نو ہنج پڑھ دینے اللہ منور السماوات والارض اللہ منور کرن والا ہے اور روشن کرن والا ہے زمین و آسمان نو. اللہ پاک روشن کرن والے نے چاند نو اللہ پاک روشن کرن والے نے ستاریاں نو اللہ پاک روشن کرن والے نے سورج نو. اللہ اللہ میں قربان داما صحیح مسلم اندر روایت موجود ہے میری گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی سیدنا حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے میں نبی پاک کو سوال کیتا اے اللہ دے محبوب پیغمبر حال رائی تا ربا کا کیا تسی اپنے رب نو ویکھے ہے اللہ پاک دی ذات پاک نو تسی ویکھے ہے. خواب کی بات نہیں ہو رہی خواب میں تو اللہ تعالیٰ کو نبی پاک نے دیکھا ہوا ہے حالت خواب میں لیکن یہاں بات کھلی آنکھ کی ہو رہی ہے. اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار نے جواب اندر فرمایا آقا فرماتے نے ہوا نورن اناراہو اللہ پاک دی ذات نور ہے میں اللہ پاک نو کیویں ویکھ سکنا وا اللہ پاک دی ذات پاک نور ہے میں اللہ پاک نو کیویں ویکھ سکنا وا. حضرت دی وقار قرآن
پاک دی ایک آیت اور نبی پاک دی اس حدیث تو ثابت ہو گیا اللہ پاک دی ذات پاک نور ہے۔ اللہ توجہ کرنا، ہن دوسری گل تے غور کرنا۔ اللہ پاک فرماتے نے لیس کمثلہ شیء، اللہ پاک دی مثل کوئی نہیں کائنات اندر، اللہ پاک جیسا کوئی نہیں۔ اللہ یعنی یہ نہیں کہا جا سکتا اللہ پاک ایسے ہیں جیسے فلان چیز ہے، معاذ اللہ اللہ کی تمثیل بیان نہیں ہو سکتی، اللہ رب العزت کی تکییف بیان نہیں ہو سکتی، اللہ تعالیٰ کے متعلق کتاب و سنت میں جو آیا ہے اس کی تعبیل نہیں کی جا سکتی۔ اللہ توجہ کرنا قدرات ذی وقار غور کر دے جانا درات فرمایا لیس کمثلہ شیء، اللہ پاک دی کائنات اندر کوئی مثل نہیں، کوئی دنیا دے ہوتے اللہ پاک جیسا نہیں، اللہ پاک جیسی کوئی چیز نہیں۔ اللہ توجہ کرنا قدرات ذی وقار دو چیزاں، تیسری بات فرمایا لم یلد، لم یلد، اللہ پاک دی ذات پاک نو کسے جنم نہیں دیتا، اللہ پاک نو کسے جنیا نہیں، اللہ پاک کسے دا حصہ نہیں۔ ولم چوتھی بات ولم یولد، اللہ پاک نے کسے نو جنیا نہیں، اللہ پاک دا اگو کوئی حصہ نہیں۔ اللہ نے قربان جاوا حضرات ذی وقار چار باتاں اللہ پاک دی ذات متعلق میں تواڈے سامنے ذکر کر دتیاں، پھر یاد کر لو، پلے بن لو۔ یہ اللہ پاک کی توحید علماء تے توحید بیان کر دے رہے نا تے چھوٹے لا کے موچھے پا کے تے پھٹے چک کے، یہ وہ توحید ہے جو اصل توحید ہے، جو آپ نے کبھی سنی شاید نہ ہو، کسی نے شاید بیان نہ کی ہو، لیکن بیان تو علماء کرتے ہیں، لیکن ہم ان چیزوں پہ اصل میں غور نہیں کرتے۔ اسی توحید دا موضوع ہے نا، اسی سمجھنیاں کہ دوسرے مخالف لوگاں دیاں چھلاں پٹیاں جان گیاں، نعرے بجن گے، ہوئے گی، نا اللہ پاک کی اصل توحید جسے کہا جاتا ہے وہ یہ ہے۔ اللہ توجہ کرنا قدرات ذی وقار غور کر دے جانا درا چار باتاں اللہ پاک دی ذات دے متعلق میں توانو دسیاں۔ نمبر ایک اللہ پاک نور ہے، نمبر دو اللہ پاک دی کوئی مثل نہیں، نمبر تین اللہ پاک نو کسے جنیا نہیں، نمبر چار اللہ پاک نے کسے نو جنیا نہیں، یعنی اللہ پاک دا کوئی جز نہیں، اگو جناب اللہ بھی کسے دا جز نہیں۔ اللہ توجہ کرنا حضرات ذی وقار ہن چند الفاظ جڑے اللہ پاک دی ذات پاک تے بولے جا سکتے نے، اسی تے اللہ پاک دے 99 نام ہی جاننے ہاں۔ اللہ پاک نو خالق آکھو، مالک آکھو، رازق آکھو، جبار آکھو، ستار آکھو، یہ بھی سب باتیں ٹھیک ہیں، لیکن اللہ پاک دی ذات پاک تے چند ایک الفاظ جنہاں دا سانو پتہ نہیں اللہ پاک دی ذات پاک دے بارے بولے جا سکتے نے۔ سب تو پہلا لفظ جڑا میں بار بار تقریر اندر بول رہا ہوں، اللہ دی ذات، ذات ذات لفظ ذات اللہ پاک دی ذات پاک تے استعمال کرنا ایک قرآن پاک اندر بھی استعمال ہویا ہے۔ لفظ ذات اللہ پاک دی ذات حدیث پاک اندر بھی آیا ہے، قرآن پاک اندر کی آیا ہے، فرمایا واللہ علیم بذات الصدور، اللہ پاک دی ذات و ذات جڑی دلان دے راز جانن والی ہے، یعنی لفظ ذات اللہ پاک واسطے بولیا گیا ہے۔ اور حدیث پاک تے غور کرنا، صحیح البخاری اندر روایت موجود ہے، جدو سیدنا حضرت خبیب رضی اللہ تعالی عنہ مکے دے لوگاں سولی چاڑیا تے حضرت خبیب نو اس وقت ایک
شیر پڑھیا کی پڑھتے نے لستو بالی ہی نہ اقتل مسلمن حين اقتل مسلما على اي شك كان لله مسرعي وذلك في ذات اله في ذات اله اللہ پاک دی ذات دے متعلق حدیث پاک اندر لفظ ذات آیا لہذا اللہ پاک نو ذات کہہ کے بلانا بھی درست ہے اللہ توجہ کرنا دوسرے لفظ پہ غور کرنا اللہ پاک دی ذات تے لفظ نفس بولنا نفس دا لفظ اللہ پاک دی ذات تے استعمال کرنا حدیث پاک اندر بھی آیا ہے قرآن پاک اندر بھی آیا ہے سیدنا حضرت عیسیٰ علیہ السلام بروز قیامت اللہ پاک دے سامنے کی کہنگے حضرت عیسیٰ کہنگے تعلم ما فی نفسی ولا اعلم ما فی نفسی کا اللہ سنیا جو میرے دل بچے وہ تسی جان دے ہو تے جو تواڈے نفس بچے وہ میں نہیں جاندا اللہ دے نبی حضرت عیسیٰ نے اللہ پاک تے لفظ نفس دا استعمال کیتا ہے اللہ میں قربان جاما حدیث پاک کے صحیح البخاری اندر نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ پاک نے جدو کائنات کو بنایا نا کتب علی نفسہ الرحمہ اللہ پاک نے اپنے نفس تے رحمت نو لکھیا یعنی میرے پیغمبر نے بھی اللہ پاک دی ذات لفظ نفس بولیا لہذا اللہ پاک دی ذات لفظ نفس بھی بولیا جا سکتا ہے اللہ توجہ کرنا حضرات ذی وقار اے میں اللہ پاک دی ذات پاک تے لفظ تعالی بھی بولیا جا سکتا ہے اللہ تعالی اللہ سورہ طٰہٰ اندر فرمایا فتعال اللہ الملک الحق فتعال اللہ فتعال اللہ پنمت ذات فتعال اللہ الملک الحق اے اللہ پاک دی ذات پاک تے لفظ تبارک کا بھی بولیا جا سکتا ہے اللہ تبارک و تعالی یہ بھی قرآن پاک اندر آیا ہے فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور اللہ اکبر تعالی کا معنی ہے اونچی شان والا تبارک کا معنی ہے بابرکت ذات عظمتاں والی ذات برکتاں والی ذات شاناں والی ذات میری اللہ دی ذات اللہ کون کرے انکار تیری شاناں دا کون کرے انکار تیری شاناں دا تو ہے مالک کلا اللہ تو ہے مالک کلا کل جہاں دا کون کرے انکار اللہ تیری رحمت دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں ہو تیرا جیڑا شکر گزار نہیں اللہ تیری رحمت دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں ہو تیرا جیڑا شکر گزار نہیں تیری رحمت تے در کھلے کئی یاد کرن کئی پھلے کئی یاد کرن کئی پھلے فرق مانا دا کون کرے انکار تیری شاناں دا کون کرے انکار اللہ جیڑے لوکی تیری داری اتیاں دینے بار بار چولیاں گرنوں جم دینے تو ڈاٹا کھیلا
لجپال تو ڈاڈا کھے لجپال تو رکھنا ہے آپ خیال اپنے مہمانہ دا کون کرے انکار تیری شانہ دا کون کرے انکار اللہ تو مخلوق وکھری بنائیے کوئی تیرا باغی تے کوئی سیدائی ہے اللہ تو مخلوق وکھری بنائیے کوئی تیرا باغی تے کوئی سیدائی ہے کہیں ساری عمر ننیتی کئی لب دے پھر نمسیتی شوق وزانہ دا کون کرے انکار تیری شانہ دا کون کرے انکار اللہ اللہ توجہ کرنا میری گردسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازلن والا اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم اللہ نور السماوات والأرض مثل نوره كمشكاة فيها مصباح المصباح في زجاجة الزجاجة كأنها كوكب دري يوقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار نور على نور يهدي الله لنوره من يشاء ويضرب الله الأمثال للناس والله بكل شيء عليم یہ میں نے اللہ پاک کی ذات پر کون کون سے الفاظ استعمال ہو سکتے ہیں میں نے اس کے دلائل ذکر کیے اگرچہ اور بھی دلائل ہیں اللہ کی ذات پر لفظ شخص بھی بولا جا سکتا ہے صحیح البخاری میں اس کی دلیل ہے اللہ پاک پر لفظ شے بھی بولا جا سکتا ہے یہ بھی بخاری میں موجود ہے لیکن میں آگے آپ کے سامنے بہت ساری چیزیں رکھنے والا ہوں ذرا توجہ چاہیے اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کرتے جانا درا میں جنہ باپ تم دا ذکر پیا کرنا ذرا محبت نال پیار نال سمجھتے جانا آج یاد کر کے لے جا گلہ اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار صحیح البخاری کتاب التوحید اندر حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے اللہ پاک دی ذات پاک دے متعلق بے شمار دلائل ذکر فرمائے نے ذرا انہاں پہ غور کرتے جانا درا کتاب و سنت دی اندر اللہ پاک دے چہرے دے دلائل موجود نے اللہ پاک دا چہرہ مبارک ہے اللہ پاک دے چہرے دے متعلق قرآن کی کہیں گے قرآن پاک اندر فرمایا اللہ پاک نے فرمایا سنو کائنات والیو دنیا والیو فرمایا کل شیئن حالکن الا وجہ کل شیئن حالکن الا وجہ دنیا کی ہر چیز ہلاک ہو جان والی ہے مگر اللہ پاک دا چہرہ دوسرے مقام تی اللہ پاک نے فرمایا ہے کل من علیہا فان ویبقا وجہ ربی کا ذل جلال والاکرام فرمایا کائنات دے لوگوں دنیا کی ہر چیز فنا ہو جائے گی وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ تیرے پروردگار کا چہرہ باقی رہے گا اللہ پاک دی ذات پاک باقی رہے گی تیسرا مقام اللہ پاک دے قرآن دا فرمایا فَأَيْنَمَا تُوَلُّوا فَثَمَّ وَجْهُ اللَّهِ چوتھا مقام اللہ پاک دے قرآن دا اللہ پاک فرماتے نے انما نطعمکم
منکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا۔ اللہ میں قربان جاواں، حدیث پاک کے صحیح البخاری کتاب التوحید اندر نبی پاک علیہ السلام دعا کریا کرتے سن، اللہم انی اعوذک بوجہک، اللہ میں آپ کے چہرے کے ساتھ پناہ پکڑتا ہوں۔ اللہ میں قربان جاواں، اللہ پاک دے چہرے دے دلائل نے کتاب سنت دے اندر حضرات دی وقار غور کرنا۔ ایک دن نبی پاک علیہ السلام، سنن ابی داؤد کی روایت ہے، سلسلہ حدیث صحیحہ میں موجود ہے، شیخ البانی نے اسے حسن اور صحیح قرار دیا۔ اللہ میں قربان جاواں، ایک دن نبی پاک نے اپنے انگوٹھے، ادھر میرا دیکھنا ہر بندہ، نبی پاک نے کر کے اپنے انگوٹھیاں نو اپنے کناں تے رکھیا، تے آ جڑیاں انگوٹھیاں تے نال والیاں دو گڑیاں نے آپ نے اکھاں تے رکھیا، اینج کر کے اینج نبی پاک نے رکھ کے فرمایا ان اللہ کان سمیعا بصیرا، میری اللہ دی ذات ہمیشہ تو سن والی ہے، اللہ دی ذات ہمیشہ تو ویکھن والی ہے۔ سورہ نساء کی آیت ہے، اللہ میں قربان جاواں، لہذا پتہ لگا اللہ پاک دی ذات پاک ہمیشہ تو سن والے، اللہ پاک ہمیشہ تو دیکھن والے۔ اللہ صرف بندے کا دیکھنا محدود ہے، اللہ کا دیکھنا لا محدود ہے، بندے کا سننا محدود ہے، اللہ کا سننا سماعت لا محدود ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا اللہ پاک کی یہ عظمت ہے، ایک میدان ہو، ساری دنیا کے لوگ اس میدان میں جمع ہو، اور ہر نسل کا بندہ ہو، ہر زبان کا بندہ ہو، ہر طریقے سے بولنے والا ہو، اپنے اپنی انداز سے بولے، جس کا دل چاہے اونچی بولے، جس کا دل چاہے چلا کے بولے، جس کا دل چاہے آہستہ بولے، جس کا جو چاہے مانگے، اللہ ایک ہی وقت میں سب کی سنتا بھی ہے، سب کی پوری بھی کرتا ہے۔ اللہ میں قربان جاواں، توجہ کو سمجھ آ رہی کہ نہیں آ رہی بھائی؟ اے او توحید ہے جڑی آپا سن دے گھٹ ہیں۔ اللہ توجہ کرنا قدرات تیزی، لیکن یاد کر لو اللہ پاک دی ذات تو دوری دی وجہ ہے یہ کہ ہمیں اللہ کی ذات کا صحیح معنوں میں تعارف نہیں ہے۔ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درات، اللہ پاک دیاں اکھاں دے دلائل بھی کتاب و سنت وچ موجود نے۔ حدیث پاک تے غور کیجئے، بلکہ قرآن پاک اندر لکھیا ہے سیدنا حضرت نوح علیہ السلام، اللہ پاک نے فرمایا میرے نوح پیغمبر کشتی بناؤ، کیا ہے فرمایا وَاسْنَعِ الْفُلْكَ بِأَعْيُنِنَا وَوَحْيِنَا، اے میرے نوح پیغمبر کشتی بناؤ ساڈی وحی دے ذریعے تے ساڈیاں اکھاں دے سامنے۔ اللہ توجہ کرنا ذرا، ہمارے معاشرے میں کیسے لوگ بھی موجود ہیں جن کا عقیدہ اشاعرہ کا عقیدہ ہے، ماتریدیوں کا عقیدہ ہے، جہمیوں کا عقیدہ ہے۔ وہ کہتے ہیں اللہ پاک کی ذات جو ہے کوئی اس کی آنکھیں نہیں ہیں، ایسی کوئی ذات ہے ہی نہیں، وہ سرے سے اللہ کی صفات کا انکار کرتے ہیں، کچھ اللہ کی ذات کا انکار کرتے ہیں، کچھ اللہ کی صفات کا انکار کرتے ہیں، کچھ اللہ پاک کی صفات کی تعویل کرتے ہیں۔ ہم اللہ کے فضل سے خالق و مالک کو ویسے مانتے ہیں جیسے اللہ نے قرآن میں ذکر کر دیا، جیسے محمد رسول اللہ نے بیان کر دیا۔ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا درا، حضرات تیزی وقار بے شمار عقائد نے اور ساڈے آپ دے بندے انہاں وچ شامل نے۔ کی پڑھیا جاندا شعر کی پڑھیا جاندا ہے کی کہندے نے مسجد ٹا دے مندر ٹا دے جو کچھ ٹیندا پر بندے دا دل نہ ٹامی رب دلاں وچ، یہ جھوٹ ہے، یہ غلط ہے، یہ غلط ہے۔ اللہ دلاں وچ کتھے رہندا ہے؟ اللہ تے آسماناں تے، الرحمن والا عرش استوا،
تے ساڈے بھابیاں بھی شیر بنایا ہے، بنایا کہ نہیں؟ مینوں لبنا ہے کیوں بیابان اندر، میں تے وسنا ہاں تیری جان اندر ہے۔ یہ کیا ہے؟ اگر وہ بھی ایک ہی گل ہے نا، ایک ہی گل ہے، دوواں شیراں وچ فرق کی ہے؟ کوئی فرق نہیں دوواں دے اندر۔ وہ کہندا رب دلاں وچ رہندا، اے کہندا میں وسنا ہاں تیری جان اندر۔ ہمیں یہ ساری باتیں نہیں بتلائی گئی اور نہیں سمجھائی گئی۔ ہم کون سے عقیدے پر ہیں؟ جو شخص یہ کہتا ہے اللہ دلاں وچ وسدا ہے، وہ قرآن دا انکار کردا ہے۔ قرآن دی آیت کہندی ہے الرحمن علی العرش استوی، اللہ پاک عرش پر مستوی۔ اللہ اللہ توجہ کرنا، سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ غصہ سے نہیں آ رہی؟ اللہ اللہ توجہ کرنا، قدرات ذی وقار غور کرتے جانا درا۔ سیدنا حضرت موسیٰ علیہ السلام، حضرت نوح پیغمبر اللہ پاک نے آکھیا ہے وَاصْنَعِ الْفُلْكَ بِأَعْيُنِنَا وَوَحْيِنَا، اے ساڈے نوح پیغمبر ساڈیاں اکھاں دے سامنے کشتی بنا۔ لہذا پتہ چلے اللہ پاک دیاں صفتیں عین ہیں، اللہ پاک واسطے ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، حدیث پاک تے غور کیجئے، صحیح البخاری اندر روایت موجود ہے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا قیامت کے قریب دجال آئے گا۔ دجال ہے، دجال دا فتنہ اتنا بڑا فتنہ ہے، فرمایا ہر نبی نے اپنی امت کو دجال دے فتنے تو ڈرایا ہے۔ دجال دا فتنہ اتنا بڑا فتنہ ہے، فرمایا جدو دجال آئے گا وہ دنیا دے تے دعویٰ کرے گا میں رب ہاں، مینوں رب منو، میری پوجا کرو، میرے سامنے سجدہ کرو۔ وہ لوگاں نو قبرستان وچ لے کے جائے گا، لوگاں نو پوچھے گا تواڈے والدین دیاں قبراں کتھے نے؟ لوکی قبراں وال اشارہ کرنگے، او قبراں دے وچوں مردے تک زندے کر دے گا۔ حالانکہ مردے نہیں ہون گے، شیطان کتے کتے جان گے، لیکن کئی کچے پلے ایمان والے او دے مگر لگ کے انہوں رب من لین گے۔ آج یاد کر لو اپنے رب دیاں نشانیاں، آج یاد کر لو اپنی ذات، اللہ دی ذات دیاں صفتاں۔ دجال دا فتنہ قریب ہے۔ میں اپنی ماما بہناں نو ایک پیغام دینا چاہاں گا، میری ماؤ بہنوں تسی ماڑا جا کوئی توید بنا دے وے او دیاں گرویدہ ہو جاندیاں جے، ماڑا جا کوئی شوبدہ بازی بخا دے وے او دیاں تعریفاں کر لگ جاندیاں جے۔ اپنے ایمان پختہ کرو، اپنے ایمان مضبوط کرو۔ اور جدو دجال ایڈا بڑا فتنہ لے کے آئے گا تسی ادو کی کرنگیاں؟ تسی تے نکے جے توید پیچھے مگر تر پیندیاں جے، تے جدو دجال مردے زندہ کرے گا ادو تہاڈا ایمان کتھے جائے گا؟ جڑیاں نکے دے توید مگر لگ جاندیاں نے بیبیاں، اے جدو دجال مردے زندہ کر کے کھڑا کر دے گا تے آپ بھج کے نو رب مان لین گیاں۔ نوٹ کر لو اپنے رب کی صفات، یاد رکھو کہ تمہارا خالق کون ہے، مالک کون ہے۔ اللہ اللہ توجہ کرنا، قدرات ذی وقار غور کرنا درات۔ نبی پاک نے فرمایا دجال آئے گا، وہ آکے لوگاں نو کہے گا مینوں اپنا رب منو۔ تے نبی پاک نے فرمایا او دی جڑی دائیں آنکھے یعنی جڑی او دی سجی آنکھے، فرمایا عینہ کائنات طافیہ، او دی سجی آنکھ دا ڈیلا انجوئے گا جویں پھلیا ہویا انگور ہوندا ہے، جویں خراب ہویا انگور ہوندا ہے۔ تے اللہ پاک دے بارے فرمایا اوے میرے امتیو اللہ دی ذات انج دی نہیں، اللہ پاک دی ذات انج دی نہیں۔ اللہ ہوئے گا رب ہون دا دعویٰ کرے گا تے اکھوں کانا ہوئے گا، فرمایا تہاڈا رب انج دا نہیں، تہاڈا خالق انج دا نہیں، تہاڈا مالک انج دا نہیں۔ اللہ اللہ توجہ کرنا، قدرات ذی وقار غور کر دے جانا درا۔ حضرات محترم اللہ پاک دی ذات پاک دے ہتھاں دے دلائل بھی، اللہ پاک دی ذات پاک دے ہتھاں دے دلائل بھی کتاب و سنت وچ موجود نے۔ اللہ پاک دے دوواں ہتھاں دا ذکر بھی کتاب و سنت اندر ہے، اللہ پاک دے دائیں ہاتھ دا ذکر بھی کتاب و سنت اندر ہے، اللہ پاک دے ایک ہاتھ دا ذکر بھی کتاب و سنت وچ ہے، اللہ پاک دیاں انگلیاں دا ذکر بھی کتاب و سنت وچ ہے، اللہ پاک دیاں انگلیاں دے درمیان دے فاصلے دا ذکر بھی کتاب و سنت اندر
अंदर है। तुसी तवज्जो करो मैं तुहाडी खिदमत अंदर जिक्र करा अल्लाह पाक दे एक हाथ दा जिक्र कुरान पाक अंदर आया है। फरमाया तबारकल्लज़ी बियदिहिल मुल्क, अल्लाह ज़ात है जिहदे हाथ विच मुल्क है। इत्थे माना की कीता जांदा है अल्लाह बाबरकत वो ज़ात है जिसके कब्जा कुदरत में। गलत माना, कब्ज़ा कुदरत जब आप माना करते हैं तो आप लफ्ज की तावील करते हैं। अल्लाह ताला के बारे में जो लफ्ज आया उसकी तावील जायज नहीं। लफ्ज आया बियदिहिल मुल्क, अल्लाह बाबरकत वो जात है जिसके हाथ में मुल्क है। जब हाथ दा लफ्ज आ गया तो कब्जा कुदरत की शय होगी। हमारे भी बड़े बड़े उलमा ये माना करते हैं, मैंने सुना है कब्जा कुदरत माना नहीं है, यद का माना हाथ है। जो कुरान में लफ्ज आया वही माना करो। अल्लाह अल्लाह तवज्जो समझ आ रही है नहीं आ रही? अल्लाह से कहो भी आज तो बड़ा औखा जा मौजू शुरू हो गया। औखा है कि सौखा है? समझ आ रहा कि नहीं आ रहा? ये समझना जरूरी है भाई, हमें अपने मालिक का ही तारफ ना हो तो हम बंदे कैसे? अल्लाह अल्लाह तवज्जो। हालांकि मैनू आख्या तुसीं फिक्र आखिरत बयान करना है, मैं आख्या नहीं, आज मैं अपने मालिक दा तारफ ही बयान करना है। अल्लाह अल्लाह तवज्जो करना हज़रात, तेजी वकार गौर करते जाना दरा। तबारकल्लज़ी बियदिहिल मुल्क, बाबरकत ज़ात है जिहदे हाथ विच मुल्क है। अल्लाह अल्लाह दूसरे मुकाम ते फरमाया है यहूदियां आखिया सी अल्लाह पाक दे हाथ जड़े ने ओ ते मादला बंदे होए हाथ ने। अल्लाह पाक ने जवाब अंदर फरमाया बल यदाहु मबसूतातानी, अल्लाह पाक के दोनों हाथ खुले हैं, कुशादा है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। तीसरे मुकाम ते आख्या यदुल्लाहि फौका ऐदीहिम, फरमाया जदों सुलह हुदैबिया ते मेरे नबी दे 11 हाथ ते यात्रा के बैत कीती, इन्हां दे हाथ ते अल्लाह दा हाथ है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। एक जगह ते यमीनुल्लाह भी आया है, अल्लाह पाक दा दायां हाथ है। अल्लाह तवज्जो करना हज़रात जी वकार हज़रत अल्लामा इब्ने क़य्यम रहमहुल्लाह फरमाते ने किताब सुन्नत के अंदर अल्लाह पाक दे हथां दा जिक्र 100 तो भी ज्यादा जगह पे आया है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। हज़रात जी वकार तवज्जो करना कुरान पाक दे कोर मुकाम ते अल्लाह पाक फरमाते ने फरमाया मत बिया तुम बियमीनिही, क़यामत वाले दिन अल्लाह पाक ज़मीनां नू अपने हाथ ते बढ़ लेगा। अल्लाह पाक अपने हाथ ते रख लेगा ज़मीनां नू। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। मुस्नद अहमद दी रवायत है, हदीस पाक अंदर आंदा है, रावी बयान करदा है एक दिन नबी पाक अलैहिस्सलाम मिंबर ते तशरीफ फरमा ते नबी पाक अल्लाह पाक दे हत्थां मुबारकां दा जिक्र पे करदे ने। फरमाया अल्लाह पाक ज़मीन व आसमान नू अपने हत्थां ते ले लैणगे ते हत्थां ते लेके फरमाणगे अनल मालिकू, मैं अज मालिक हां, मैं अज मालिक हां। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। रावी बयान करदा है नबी पाक के गल बयान जदों कर रहे सन आप इन्हें जोश ते जज्बे अंदर बयान कर रहे सन कि जेड़े मिंबर ते आप बैठे सन पूरा मिंबर हिलदा पिया सी। फरमाया साहबी कहंदे मैनू डर लगा किते मिंबर गिर ना जाए। नबी पाक अपने अल्लाह दी सिफतां इंज बयान कर रहे। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। तवज्जो करना हज़रात तेजी वकार गौर करते जाना दरा। हदीस पाक अंदर आंदा है नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया है, फरमाया पूरी इंसानियत दे दिल अल्लाह पाक दियां दो उंगलियां दे दरमियान विच ने, रहमान दियां दो उंगलियां दे दरमियान अंदर ने। युकल्लिबुहा कैफा यशा। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। फिर नबी पाक ने दुआ सिखाई है, फरमाया दुआ पढ़या करो अल्लाहुम्मा मुसर्रिफल कुलूब सर्रिफ कुलूबना अला ताअतिका। फरमाया अल्लाह पाक को दुआ करया
کرو اے دلاں نو پھیر دینے والے رب ساڈے دلاں نو اپنی اطاعت وال پھیر دے اللہ اللہ میں قربان جاواں اس حدیث تو اللہ پاک دیاں انگلیاں دے درمیان دا ذکر ملیا حدیث پاک کے صحیح البخاری اندر راوی بیان کردا ہے نبی پاک علیہ السلام تشریف فرمانے ایک یہودی آیا نبی پاک دے سامنے کھڑو کے پتہ ہی کہندا ہے یمسک اللہ تبارک و تعالی السماء علی اصبع والارضین علی اصبع والجبال علی اصبع والشجر علی اصبع والخلائق علی اصبع یہودی کہنے لگا نبی پاک جی قیامت والے دن اللہ پاک کا آسمانہ سارے آسمانہ نو ایک انگلی تے رکھ لین گے زمینہ نو دوجی انگلی تے رکھ لین گے پہاڑا نو تیجی انگلی تے رکھ لین گے درختہ نو چوتھی انگلی تے رکھ لین گے ساری مخلوقہ نو پنجویں انگلی تے رکھ لین گے اللہ پاک نیا پانچ انگلام دا ذکر ملیا اللہ اللہ نبی پاک علیہ السلام گل سن کے مسکرا پے حتی بدت نواجدہ نبی پاک تے دندان مبارک نظران لگ پے تے نال میرے نبی نے آیت پڑھی ما قدر اللہ حق قدری انہاں لوگاں نے اللہ دی قدر نو نہیں جانیا کتنی طاقت ہے میرے مالک دی کتنی قوت ہے میرے مالک دی لیکن انہاں لوگاں نے اللہ پاک دی قوت نو نہیں جانیا اللہ پاک دی قدر نہیں کی تھی اللہ اللہ میں قربان جاواں حضرات جزی وقار لہذا ان دلائل سے پتا چلا اللہ پاک کے دو ہاتھ ہیں اور اللہ پاک کی انگلیاں ہیں اور انگلیوں کے درمیان فاصلے بھی ہیں اللہ پاک کے ہاتھوں کی قوت کا بھی پتا چلا ہاتھوں کے کھولنے کا بھی ثبوت ہمیں ملا لیکن ہاتھ کس طرح کے ہیں ہم یہ تمثیل بیان نہیں کر سکتے ہم تقییف بیان نہیں کر سکتے ہم اس کی تعبیر بیان نہیں کر سکتے اور شاید آپ نے غور کیا یا نہیں کیا جب سے میں نے اللہ کے ہاتھوں کا ذکر شروع کیا میں نے اپنے ہاتھوں کو باندھا ہوا ہے میں اپنے ہاتھوں سے کوئی اشارہ نہیں کر رہا کیوں نہیں کر رہا یہ مفسرین کا طریقہ تھا کہ جب اللہ تعالیٰ کے ہاتھوں کا ذکر کرتے تھے وہ اپنے ہاتھوں کو روک لیتے تھے باندھ دیتے تھے کہیں ہمارے ہاتھوں سے اشارے کے ذریعے اللہ پاک کے ہاتھوں کی تمثیل بیان نہ ہو جائے یہ ہے قدرت میرے مالک کی یہ ہے عزت یہ ہے میرے خالق و مالک کا تعارف جو آپ کو ہونا چاہیے اس سے آپ کے دل میں اللہ کی محبت بڑھ جائے اللہ اللہ توجہ کرنا خدرات تیزی وقار غور کر دے جانا درا کتاب و سنت دے اندر اللہ پاک دی چدر دا ذکر بھی موجود ہے اللہ پاک دی زار بند دا ذکر بھی موجود ہے حدیث پاک سنن ابی داؤد اندر نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ پاک دے بارے فرمایا العز ازارہ والکبریاء رداؤہ فرمایا جڑی عزت ہے یہ اللہ پاک دا ازار ہے اور جڑی جناب کبریائی ہے یہ اللہ پاک دی چدر ہے اللہ پاک فرماتے نے جڑا اس کم وچ میری برابری کرے گا وہ عذاب دا مستحق ٹھہرے گا اللہ اللہ میں قربان جاواں حضرات محترم کتاب و سنت دے اندر اللہ پاک دی پنڈلی دا ذکر بھی موجود ہے پنڈلی دا ذکر بھی کتاب و سنت اندر آمدہ ہے اللہ پاک دی پنڈلی دا ذکر کتاب و سنت وچ کمی آیا ہے فرمایا یوم یکشف عن ساکن بیدعون الی السجود فلا یستطیعون اللہ اللہ میں قربان جاواں فرمایا قیامت والے دن جدو اللہ پاک اپنی پنڈلی کھولن گے لوگ سجدے دے وچ گر جان گے تے کئیاں نوں سجدے چ گرن دی توفیق نہیں ہوئے گی طاقت نہیں ہوئے گی کیوں انہاں دنیا تے کدی رب اگے سجدہ نہیں کیتا جے کیتا بھی دریاکاری واسطے کیتا سجدے دیاں عادتاں پا لے اللہ دے سامنے جھکن دیاں اپنے آپ نوں عادتاں پا
बाद है फजर वक्त सजदे करया कर, जोर वक्त सजदे करया कर, असर मगरिब इशा वक्त सजदे करया कर, ताकि कल क़यामत वाले दिन जदों अल्लाह पाक अपनी पिंडी खोलन ते तू अपने मालिक दे सामने झुक सके। ओ जे दिल विच तांगां लगियां जन्नत वड़न दियां, तू पा लिया आदतां पंज नमाज़ां पढ़न दियां। रहमान दी गल मन, रहमान दी गल मन, बड़ा नजारा है जे पढ़िए ना नमाज ते नहीं गुजारा है। हुण छड्ड दे आदतां, हुण छड्ड दे आदतां, बेनमाजी हो के मरण दियां, तू पा ले आदतां पंज नमाज़ां पढ़न दियां। मेरी गल तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ फरमाने, सहाबा भी बैठे ने। सहाबा अर्ज करदे ने या रसूल अल्लाह क़यामत वाले दिन असीं अल्लाह पाक नूं वेख सकांगे? फरमाया बिल्कुल, तुसी अल्लाह पाक दी ज़ात पाक नूं वेखोगे। या ऐ नबी पाक असीं अल्लाह नूं किवें वेखांगे? दुनिया ते नामुमकिन बात है ते क़यामत वाले दिन किवें वेखांगे? फरमाया जिवें बिल्कुल मतला साफ होवे, आसमान ते कोई बादल ना होवे, किसी किस्म दा कोई बादल दा टुकड़ा ना होवे, ते जिवें तुसी चंद ते सूरज नूं बड़े आराम नाल वेख लेंदे हो ना, इवें तुसी अपने अल्लाह नूं भी बड़े आराम नाल वेख लोगे। फिर नबी पाक ने हदीस बयान की, हदीस नोट करया जरा। अल्लाह अल्लाह तवज्जो करना, खदरात तेजी वकार गौर कर दे जाना दरा। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, आका फरमाते ने क़यामत दा दिन होएगा, मैदान माशर दी अंदर आवाज लगाने वाला आवाज लगाएगा, ओए दुनिया दे लोग हो जड़ा जेदी जेदी दुनिया ते पूजा करदा सी ओदे ओदे नाल हो जाए। नबी पाक फरमाते ने, ये बुखारी दी रिवायत है, सुन लो गल्लां पल्ले बन लो, ऐसी एवें नहीं तानू रौला पांदे, एवें नहीं तानू एक गल्लां समझांदे, ये बातें आपके काम आने वाली। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां। नबी पाक फरमाते ने इस आवाज तो बाद दुनिया ते जड़ा जेदी पूजा करदा है वो आपे ओदे नाल टुर जाएगा। सलीब दी पूजा करने वाले सलीब वाल चले जाणगे, बुद्धां दी पूजा करने वाले बुद्धां वाल चले जाणगे, एक गुरु घंटाल पूजा करने वाले उधर चले जाणगे, काली देवी ते लाल देवी दी पूजा करने वाले उधर चले जाणगे, लात मनात ते उज़्ज़ा दी पूजा करने वाले लात मनात उज़्ज़ा वाल चले जाणगे, यऊक नसर ते बद ते स्वा दी पूजा करने वाले उधर चले जाणगे, हजरा ते शजरा दी पूजा करने वाले उधर चले जाणगे। यानी जेड़ा दुनिया ते जेदी पूजा करदा है रब अगे झुकिया कर, ओए पूजा रब दी करया कर, इना टालियां अगे ना झुकिया कर, इना बेरियां अगे ना झुकिया कर। रब तेनू बंदा बनावे, रब तेनू अशरफुल मखलूकात आखे, रब तेनू अज़मत वाला आखे, रब तेनू भला कद करना बनी आदम आखे। तू टाकियां अगे झुकदा फिरे, तू लोहे दे छल्ले पांदा फिरे, तू लोहे दे कड़े पांदा फिरे, तू काले धागे ते लाल धागे बंदा फिरे। आ वेख अंजाम क्यों दा पिया है। नबी पाक ने फरमाया जो जिसकी पूजा करता होगा वो सारे अलग अलग हो जाएंगे, सिर्फ वो रह जाएंगे जेड़ी अल्लाह दी पूजा करने वाले बस। और फरमाया इन्हां विच अहले किताब भी मौजूद होंगे, अहले किताब भी इन्हां विच मौजूद होंगे। अल्लाह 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 फरमाया जदों सारे वखरे वखरे हो जाणगे, सिर्फ वो रह जाणगे जेड़े अल्लाह पाक दी पूजा करदे ने ते अल्लाह पाक इन्हां दे सामने आ जाणगे। अल्लाह पाक सामने आ जाए। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। इधर अल्लाह पाक सामने आ जाएंगे, उधरों जहन्नम नूं लियांदा जाएगा और इन्हां तो कुछ दूर जहन्नम नूं जनाब रोक दिता जाएगा और जहन्नम दूर इंज लगेगी जिवें को पानी दा तालाब है। जिवें आपां वेखने आ रेतले इलाके दे अंदर, रेतले इलाके विच चले जाओ ना सख्त गर्मी दे अंदर ते दूर नजर मारो ते इंज लगदा जिवें पानी है, वो पानी नहीं हुंदा
حقیقت وچ ریت ہوندی ہے فرمایا دور تک انج نظر پے گی جویں پانی دا تالاب ہے اللہ پاک فرمان گے ہاں بھئی گل دسو کہ دی پوجا کر دے سو یہودیو وہ کہن گے اسی اللہ تیری پوجا کر دے ساں لیکن اسی عزیر نو تیرا پتر مان دے ساں عزیر نو تیرا بیٹا بنا کے تیری خوشنودی چاہندے ساں تیری پوجا کرنا چاہندے ساں اللہ پاک فرمان کے تسی جھوٹ بول دے ہو میری پوجا نہیں جے کر دے کہ میں تے آکھیا میری بیوی بھی کوئی نہیں تے میری اولاد بھی کوئی نہیں لہذا چلے جاؤ او پانی وال جان گے پانی پین واسطے جان گے جب کہ ادھر پانی نہیں ہوئے گا جہنم وچ چلے جان گے پھر نصارا نو بلایا جائے گا ہاں بھئی تسی کہ دی پوجا کر دے سو یا اللہ اسی تہاڈی پوجا کر دے ساں پر میں کیویں پوجا کر دے سو یا اللہ جناب عیسیٰ تے سیدہ مریم عیسیٰ نو تیرا پتر مان دے ساں معاذ اللہ انج کر کے تیری پوجا کر دے ساں انج کر کے تیری خوشنودی حاصل کرنا چاہندے ساں تیری رضا حاصل کرنا چاہندے ساں اللہ پاک فرمان کے تسی بھی جھوٹ بولتے ہو میری بیوی کوئی نہیں تے میرے بچے بھی کوئی نہیں تے میرا بیٹا بھی کوئی نہیں تسی بھی ادھر چلے جاؤ اے بھی چلے جان کے در جناب نبی پاک فرماتے نے ہن صرف اللہ پاک دی عبادت کرنے والے رہ جان گے لیکن انہاں دے اندر ہجے بھی ہجے بھی وچ رڑائے خالص بندے نہیں انہاں وچ جے دو نمبر بھی موجود نے ریاکار بھی موجود نے نبی پاک علیہ السلام فرماتے نے اس تو بعد اللہ پاک کو ہور شکل دے اندر انہاں دے سامنے آن گے اللہ اے جناب اللہ پاک دی ذات پاک نو ویکھن گے اللہ پاک فرمان گے ہاں بھئی تسی ہن کیویں کھڑے جے سارے تے چلے گئے نے جدی پوجا کر دے نے او جو دے نال چلے گئے نے ایکو کہن گے یا اللہ اعلان ہویا سی جڑا جیدی پوجا کردا ہے او دے نال چلا جائے صلیب والے صلیب نال ٹر گئے بتاں والے بتاں نال ٹر گئے حجراں والے حجراں نال ٹر گئے شجراں والے شجراں نال ٹر گئے یا اللہ جڑا جیدی پوجا کردا سی او دے نال چلے گئے اسی دنیا تے حجراں نو نہیں پوجیا شجراں نو نہیں پوجیا تڑیاں تے مڑیاں نو نہیں پوجیا اے اہل حدیثو خوش ہو جاؤ اہل حدیثو تانوں مبارک ہوے اللہ دے فضل نال اسی گناہ بڑیاں خطاکار بڑیاں سیاکار بڑیاں ساڑھے کوڑے عبادیاں بڑیاں پنڈا نے اور حضرت علامہ احسان اللہ ظہیر شہید رحمت اللہ علیہ کا جملہ آج مجھے یاد آ رہا ہے وہ فرمایا کرتے تھے جب ہم اللہ کی عدالت میں جائیں گے ہم عرض کریں گے اللہ ہم بڑے گناہگار ہیں بڑے خطاکار ہیں بڑے سیاکار ہیں لیکن مالک ہم نے کبھی تیرا در نہیں چھوڑا تھا ہم نے کبھی تجھے چھوڑ کر کسی غیر کے سامنے اپنے سر کو نہیں جھکایا تھا انشاءاللہ ہماری یہ نیکی کام آئے گی یہی نیکی ہمیں جنت میں لے جائے گی انشاءاللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا قدرات تیزی وقار اللہ پاک فرمان کے تسی کیویں کھڑے ہو یا اللہ جڑا جیدی پوجا کردا سی او دے نال چلا گیا ہے اسی تے اپنے رب دی پوجا کر دے ساں لہذا اسی کھڑے اپنے رب واسطے اللہ پاک فرمان کے تانوں اپنے رب دی کوئی نشانی بھی یاد ہے کہ کوئی نہ تانوں اپنے خالق دی کوئی نشانی بھی یاد ہے کہ کوئی نہ اوے چٹیاں داڑیاں کرن والے او تجدہ دیاں نمازاں دے اندر آ ویکھو ہن تہاڈا مل پین دا وقت آ گیا ہے ہن میری اس بہن دیاں نیکیاں دا وقت آ گیا ہے کہ جڑی جناب ساری زندگی بھی اولادی دی زندگی گزار دیے لیکن کسے دربار تے جا کے پتر نہیں منگ دی کسے دے سامنے جا کے سجدہ نہیں کر دی زندگی دے وچ تانے سن دی رہندی ہے لیکن اپنے مالک دا در نہیں چھڑ دی ہن واریاں ساڈیاں آ گئیاں نے ہن سانو مول مل لگائے ہن ساڈیاں نیکیاں دا وقت آ گیا ہے اللہ پاک فرمان گے تانوں اپنے مالک دی کوئی نشانی یاد جے کہ کوئی نہ اج دا جمعہ شاید تانوں اوتھے یاد آئے فقیر دیاں پڑھائیاں ہوئیاں گلاں شاید تانوں اوتھے یاد آ جان ایک اکاڑے تو فقیر آیا سی گجراں والے وچ آ کے صدا لگاندا رہیا تے سانوں دسدا رہیا ساڈے مالک دیاں نشانیاں تے خالق دیاں نشانیاں پلے بن لو تے یاد کر لو میرے ویرو پلے بن لو تے یاد کر لو میری او بہنو دل دیاں تختیاں تے لے کے لے جاؤ اپنے مالک دیاں نشانیاں اے میرے
میرے بندیو اپنے مالک دی کوئی نشانی بھی تانوں یاد ہے کہ کوئی نہ؟ اللہ اللہ میں قربان جاواں تے سارے مومن کہن گے ہاں سانو اللہ پاک دی ایک نشانی یاد ہے۔ اچھا دسو کی نشانی ہے؟ اللہ اللہ تو کہن گے اللہ پاک دی پنڈلی سانو یاد ہے، سانو اپنے مالک دی پنڈلی دی نشانی یاد ہے۔ اللہ اللہ میں قربان جاواں نبی پاک فرماندے نے پھر اللہ پاک اپنی پنڈلی کھول دین گے، اللہ پاک اپنی پنڈلی کھول دین گے۔ پھر نبی پاک نے قرآن دی اے تلاوت فرمائی یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون۔ اللہ پاک اپنی پنڈلی جدو کھولن گے نا تو لوگ سجدے تے گر جان گے تے او جڑے ریاکار ہون گے انہاں دیاں کمراں تختہ بنا دتیاں جان گیاں، انہاں کول سجدے وچ نہیں گریا جائے گا۔ او تو پتہ لگے گا کھوٹے کیڑے نے تے کھڑے کیڑے نے، دودھ پینے مجنوں کیڑے نے تے فصلی بٹیرے کیڑے نے، خالص رب دی عبادت کرن والے کیڑے نے تے کیمریاں دے فلشاں دے بھکھے کیڑے نے، انہاں ریاکاری دے ریاکار کیڑے نے۔ اللہ اللہ میں قربان جاواں نبی پاک فرماندے نے تہاڈی تے تہاڈے رب دے درمیان نشانی پنڈلی ہے، پنڈلی یاد رکھیا جے، اپنے مالک دی نشانی یاد رکھیا جے۔ اے میرا تیرا خالق تے مالک ہے۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، تیری سب تو بلند ہے شان اللہ سبحان اللہ سبحان اللہ، تو بنائے زمین اسمان اللہ سبحان اللہ سبحان اللہ، چند سورج تو ہی بنائے نے کتنے سونے نظام چلائے نے، کتنے سونے نظام چلائے نے، کتنے سونے نظام چلائے نے، ایویں مرد چ پاونے جان اللہ، کیویں مرد چ پاونے جان اللہ سبحان اللہ سبحان اللہ، تیری سب تو بلند ہے شان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ اللہ میں قربان جاواں خالق کائنات دا قرآن میرے یار تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اللہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی بیدہ الملک وهو على كل شيء قدیر الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فتور ثم ارجع البصر قرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير وآخر دعوانا